محبت رکھیں دے من تشبہ بقوم فہو منہم فرمایا جڑا جندے نال محبت رکھیں دے قیامت والے دی ہودے نال اٹھی سے جائے چور نال محبت رکھیے اے چور نال اٹھی سے جائے زانی نال محبت رکھیے اے زانی نال اٹھی سے جائے شرابی نال محبت رکھیے شرابی نال اٹھی سے جائے فرمایا بے ہودے لوگاں نال محبت رکھیے اے انہاں نال اٹھی سے فرمایا جڑے وی سی آر والے نال محبت رکھے دے اے انہاں دے نال اٹھی سے جڑے لوگ اللہ دے قرآن اور قرآن والے دے نال محبت رکھے دے قیامت دریوں سے میدان معاشروں سے اللہ انہیں کو قرآن والے دی صف دے اندر کھڑا کر دے جویں اللہ قرآن والے کو جنت نصیب کرے سن اللہ جڑے قرآن والے دے نال محبت کرے دن اللہ انہیں کو جنت نصیب کرے سن تکبیر شان محمد مصطفیٰ عظمت قرآن شان قرآن مقام قرآن علماء حق علماء دیوبند نعرہ تکبیر قرآن نال محبت قرآن والے نال محبت اگر چاندی اللہ میری قبر کو جنت دا باغ بڑھاوے نا آپ قرآن نال یاری لا قرآن والے نال یاری لا قرآن نال محبت رکھا قرآن والے نال محبت رکھا جوان گھر والی کو آدھے تو روٹی دا انتظام کرا میں ونیا مسجد امام کو گھنوا قرآن والے کو گھنوا قرآن والے دی خدمت چا کرو قرآن والے واسطے روٹی دا انتظام چا کرو گھر والی روٹی دا انتظام کریں دیئے جوان ویندے حافظ قرآن کو گھنم دے گھر دے اندر بھی لیں دے روزہ افطار کریں دے روزہ افطار کرن دے بعد ایک قرآن والا چلا گئے گھر دے اندر آمین دیکھے نا ایک جگہ دوتے پیسے لاتے آنا پیسے جو چولن لگے نا چاول لگے نا پیسے نہیں مل دے آپ دے اندر میاں دے بیویاں دے نال معلوم تھی دے جڑا آپ مسجد دا امام سجا سے قرآن دا کاری سجا سے معلوم تھی دے پیسے اپنے گھر میں چوہو چاہ گیا پورا سال گزر گیا وال دوجا سال دوجا رمضان آیا گھر والی کو آدھے وال روٹی دا انتظام کر میں ونیا مسجد امام کو گھینا وا ویدے مسجد امام کو گھنم دے گھر دے اندر بھی لے دے آخر لگے بولی صاحبہ اگر ناراض نہ تھی وہ تو میں ایک گال کرنا چاہتا بولی صاحبہ دے یار گال کر آدھے سیاں پچھلے سال دے کو سجیا سے سارے گھر دے اندر فلاں جگہ دوتے پیسے لاتے آنا سارے گھر دے اندر بیا کوئی نہیں آیا لیکن سارے پیسے نہیں ملے بولی صاحب رومن لگے ہزاروں قطار روندہ بیٹھے آدھے یارا کیوں روندہ بیٹھی پیسے نہ دے رسا روندہ کیوں آئے آدھے یارا میں تھوڑے پیسے چوری نہ کیتا میں تھوڑی قسمت کو روندہ بیٹھا میں جس ویلے پچھلے رمضان دے اندر آیا تھوڑے پیسے فلاں جا زمین دوتے ڈھٹے لاتے آنا فارش وغیرہ دے میں پیسے چاہتے مچاہتے اللہ دے قرآن دے اندر رکھے میں کہ قرآن کھلے سن قرآن بھی پڑھ سن تے پیسے بھی ملوے سن کیا دے میں کہ میں قرآن پڑھ سن دے پیسے ملوے سن بدبختو روندہ ہی واسطے پورا سال گزر گئے تو سا اللہ دے قرآن کو کھولیا نہیں وے اللہ دے قرآن کو کھولو ہا اللہ دا قرآن پڑھو ہا اللہ دے قرآن دی زیارت کرو ہا تے تو کو پیسے مل ونجنا میرا بھرا میرا بزرگ کی زندگی چار لی دیئے زندگی آر دیئے لکھاں جوان آئین آج قبران دے مہمان بان گئن لکھاں گبھرو آئین آج قبران دے مہمان بان گئن پتہ ہے قبران دے اندر کیا پیا تھی دے میں تے کوئی دعوت فکر دے ہونا چاہتا آپ قرآن نال بھی یاری لا قرآن والے نال یاری لا اللہ دنیا بھی سونی پڑے سی دے اللہ آخرت بھی سونی پڑے سی دعا ہے اللہ توقع تے میں کو عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ